وچ سانپ بھی ہیں انہاں وچ بچھو بھی ہیں میں پوچھیا اے جبریل جی میں آکھیا اے کون ہیں جنہاں دے پیٹ وچ سانپ بھی ہیں تے بچھو بھی ہیں جبریل آدھایا کا تیری امت دے او لوگ ہیں جڑے سود کھاندے بھی ہن سود دیندے بھی ہن سن دے بیٹھے ہو کہ کہنا اللہ دا نائی وے سود کنے بچو سود دیو ہی نا سود کھاؤ ہی نا چٹنی نال روٹی کھا لو پانی نال کھا لو توڑا علی بھی تا پانی نال روٹی کھاندا او میاں میریاں بچیاں جڑا سن جاں بیٹھے ہوئے تو سادے میں نہیں میرے بھائی کی شادی پر 20,000 کی ساڑی ہونی چاہیے بھامیں گھر رالا سود دی گھن کے آوے تو گھر آلے نو گناہگار نہ کر تیری ساڑی ویکھاں یا سیدۃ النساء العالمین دا او لباس دیکھاں جڑے لباس نال بی بی دا انتقال ہویا ہے حسین دی اماں دے کرتے دے اوتے 18 سیدزادہ پیوند لگے ہوئے حسین دی اماں پیوند آلا کرتا پا گئی میری بچی تینوں کیوں طریقہ نہیں آیا اللہ دا نائی وے ایمیں سن دے بجائے نارے نہ لوائے ٹائم نہیں ہے میرا نبی فرمیندہ ہے میں ایسی جات گیاں میں ویکھیا ہے کئی لوگ ہیں جنہاں دے سامنے حلال دا کھانا بھی لاتا ہے حرام دا بھی لاتا ہے انہاں دے سامنے حلال دا بھی کھانا لاتے حرام دا بھی لاتے او حلال آلے پاسے نہیں ویندے او حرام آلے پاسے ویندے ایک بندہ بھی اگر تواڈے وچوں میری گل تے عمل کر لوے میرا رب رحیم میرے اوتے راضی ہو جاسی انہاں تے راضی ہو جاسی وات سن لو اے نہ آکھائے ملتان دا مولوی سپیڈ چاکیا سانو سمجھ نہ آئی میرا نبی فرمیندہ ہے ایک پاسے حلال دا کھانا بے پاسے حرام دا کھانا حلال دا نہیں کھاندے حرام دا کھانن میں پوچھیا ہے جبریل ایک کون بدبختن جبریل آدھایا کا تیری امت دے او بدبختن جڑے نکاح آلے عورتان نال نہ بانے ان زنا آلے پاسے توجہ کرنے ان اپنے بیوے دے حقوق پورے نہ کرنے ان زنا آلے پاسے وینے ان اور میں پلو چاہ کے دعا بیٹھا کرنا بھامیں جڑے مسئلہ کل بیٹھے ہو کلمہ نبی دا پڑھ دے ہو اللہ کرے توڑے وچو زنا حالا کوئی نہ بیٹھا ہوئے اگر بیٹھا ہوئے تو انہوں واسطہ دینا اور زنا فنائے میرا نبی فرمے دے دنیا نہ دار الجزائے نہ دار السزائے زنا کرانا بندہ اس وقت تک نہیں مردہ جب تک وہ دی عزت دا جنازہ نہ نکل جاوے عزت تار تار نہ ہو جاوے اور میرا نبی فرمے دے میں ویکھیا اور میرا عملی طور تے تجربہ ہوئے ساڑے ملتان وچ 11 پیٹرول پمپاں دا مالکہ مولانا صاحب ایک بندہ زنا وچ آیا آج بھائی گلزار نمیں اڈے جرنل بس سٹینڈ تے مونگ پھلیاں دی ریڑھی لئی کھڑائے اور دی ریڑھی دے تلے لکھیا کھڑائے زنا فنا ہے زنا فنا ہے اس جوانی نو جھلو میرے پتروں میرے بھائیوں میرا لجپال نبی کتنا شان والا او لوگو توانو کیا پتا میرا نبی لجپال نبی با کمال نبی ویکھ کے آیا میں جانداں توڑے کل یورو آ جاویں توڑا دوستیاں ودھویں دیاں توڑے کنے انگلینڈ دا پاؤنڈ آ جاوے توڑی دوستی ودھویں دیئے توڑے کنے امریکہ دا ڈالر آ جاوے تو ساپنی اوقات بھولویں دے ہو گندے یار توڑے نال ایمیں چمبڑ وینن جی میں مقناطیس لوہے نال چمبڑے او صرف توڑی دولت دے قبلہ پیاسے نونا توڑنو نال پیار نہیں کرنا اے دولت تینو ملیے تا غنی بن کے گزار عرش دا خدا بھی راضی ہو سی فرش دا مصطفیٰ بھی راضی ہو سی میں توڑے بچے نو سمجھاون آیا بیٹھا ایک تقریر میں کیڑا کیڑا کچھ آکھاں کمی پیسی ہوئے تا میں نو معاف کر دیوائے آج میں تھوڑا جیاں